استاد جی۔ ہاں۔ مینوں چھٹی دے دیو، عید دا چن نظر آ گیا۔ بڈھو، اوہ کتھوں آیا؟ اپنے گھروں آیا۔ او چولے جہان دیے، او ویسے ای اوتھے کاغذ دا بنیا ہویا، توں اوہدے چ ویکھی جانا۔ اچھا، اوہ جیہڑا چن نظر آ گیا تینوں۔ اچھا، جیہڑا عینک دی نکر تے لگا ہوندا اے، اوہ چن آ؟ ہاں جی۔ اچھا ملک صاحب، میری گل سنو۔ ہاں، بول۔ 2 مہینے دی تنخواہ رکی آ، تسی مینوں تنخواہ دیو تے میں نا کنک دی واڈھی ہون دی، اکٹھی کنک لے لاں، مڑ کے سارا سال سکھ رہوں گا۔ بڈھو، گل سن لے میری، اکٹھی کنک کی 2 کلو لینی اے؟ ماما، ایتھوں باہروں منگ لا کسے کول۔ نہیں، مطلب کہ میرے گھر چڑیاں رہن ڈئیاں وی 2 کلو اکٹھی کنک لے کے اوہناں نوں پاؤنی یا کیڑیاں نوں پاؤنی؟ میں بندہ واں، تہاڈی دکان تے کم کردا واں، میری 2 مہینے دی اگے ای تنخواہ رکی، اوہ تے دیو۔ تیری وجہ نال جیہڑی میری شاپ چلدی پئی اے نا، اوہ وی دیکھدا۔ ایسا توں نہ چا 2 مہینیاں دی ڈیڑھ عینک وی نہیں وکی۔ یار، ڈیڑھ توں ٹوٹیاں چ ویچدا میں عینک وی، مطلب کہ ڈیڑھ وی نہیں وکی۔ اوہ بندہ کوئی شیشہ پوا لیندا کہ آہ اک شیشہ پا دیو، اوہ وی گاہک نہیں آیا۔ تے میرے گھر کندھ دا شیشہ ٹٹا، جا کے اوہ پا آؤ، کنے پیسے لینے آ؟ مشکاں بہت آندیاں تینوں بڈھو، جا کم کر جا کے۔ ایہہ تاں کم اکٹھی کنک لینی اے۔ اچھا، ایہہ دس، سردار دی عینک دے تی اے؟ نہیں، اوہناں دی دتی نہیں عینک، اوہ ایڈوانس دے گئے سن 500 روپیہ۔ اچھا۔ تے بقایا اوہناں دے رہندے آ تے کارڈ اوہناں نوں میں دے دتا سی۔ اوہ سردار نے پتا نہیں کدوں آنا، تسی مینوں پیسے دے دیو، 2 مہینے دی تنخواہ رکی اے۔ پتر، ایتھے کم رکیا پیا، تیری 2 مہینے دی تنخواہ کیہڑی؟ تیری 2 مہینے دی تنخواہ رک گئی۔ آہ جیہڑے وچ 4-4 ہزار، 3-3 ہزار لینا، جیہڑے گلے چوں پھٹی لا لینا، اوہ کیمرا لگیا، مینوں سارا نظر آندا اتوں۔ نہیں، اوہدے چ میں کتھوں پھٹی لاؤنا؟ میں اوہدے چ کل ٹھوکدا؟ بکواس بند کر، کل ٹھوکدا توں۔ پکانا کی اے؟ پکان نوں چھڈ توں، اج میں تینوں لوانی عینک، چھڈ دے۔ سیاپا پوایا گھر دے۔ سبزی سبزی تے لے لو۔ سبزی نہیں لینی، پہلے تیری میں عینک لوانی اے، تیری نظر ٹھیک کرانی اے، فیر سارا کجھ کرنا۔ مینوں لگدا تہاڈی نظر خراب اے، میری تاں صحیح اے۔ بیلاں دے دے کے مر جانا، پتا ای نہیں لگدا تینوں کون آیا گھر چ۔ لے، کی ہو گیا تہانوں؟ کی ہویا تینوں؟ میں کہہ رہی سی پہلے پکان واسطے لے لیندے۔ اج لوا لا عینک، میری جان چھٹے۔ تسی نا جان بجھ کے میرے تے الزام لا رہے ہو۔ جی۔ ایہہ چ الزام والی کیہڑی گل اے؟ جو تینوں نظر ای نہیں آندا صحیح، توں مینوں دس تے سہی۔ میں تہانوں کی پھڑاتا اس طرح کہ تسی ثابت کرتا جی میری نظر کمزور اے؟ تینوں میں کہندا اوتھوں چھابا پھڑا، اگوں توں ڈونگا پھڑا دینی۔ تینوں میں کہیا اوتھوں ٹائی پھڑا، اگوں توں میرا نالا پھڑاتا۔ ایہہ کوئی طریقہ وا یار؟ تہاڈا سر گھم گیا وا، تسی لواؤ عینک، تہانوں ضرورت اے۔ نہیں، میں پاگل ہاں؟ تے میں تہانوں پاگل لگدی ہاں؟ پاگل نہیں، تیری نظر کمزور اے، منی دا ہوندا، غلطی ہووے تے بندے نوں مننی چاہیدی اے۔ میں تہانوں کنی دیر دی کہہ رہی کہ سبزی لے لو پہلے، ایتھے پیسے ضائع کر کے چلے جانا تسی۔ سبزی نہیں، اودھر میں کہیا تینوں میں کریلے پکا تے توں طوطا حلال کرن لگ پئی۔ اچھا بھین، تسی لڑو نہ، دسو۔ میں کیہڑا انھی آں؟ بھین، میری گل سنو، تسی لڑو نہ، دسو عینک چاہیدی اے؟ دکان دا مالک بلاؤ یار۔ بھین، اوہ میرے، ایہہ مالک آ، میں شاگرد ہیگا، دسو کیہڑی عینک چاہیدی اے؟ یار، گل عینک اوہ چاہیدی اے جیہڑی لا کے نا بندہ سپائیڈر مین والی، اڈن والی، سپر مین والی نہیں ہوندی جیہڑی؟ نہیں، ہن اوہ چاہیدی۔ عینک دے نال تہانوں پردہ لوا دئیے وی اگے عینک لاؤ، پچھوں پردہ تے اڈدے پھرو؟ بھین، ایہہ نظر دی عینک اے ساڈے کول۔ بھین، میں نا 2، 3، 4 مہینے توں بڑا پریشان ہاں، ڈسٹرب ہاں۔ بھا جی، بھا جی جگوٹھا صاحب۔ جی، جی۔ ایدھر دھیان کرو میرا۔ جی سر، جی سر۔ ایہہ میری بیگم اے۔ اچھا۔ بھرجائی تہاڈی، نظر کمزور آ، نظر صحیح نہیں آندا، لیکن مندی نہیں۔ اچھا، اچھا، ایہہ چیک کر لینی۔ ہوندا نا جیویں عورتاں عمر نہیں مندیاں کہ عمر میری اینی نہیں ہیگی۔ اپنی چیک کرا، مینوں نہیں پتا۔ ایتھے کھلو تے نظر چیک کرا اپنی، تینوں کچھ نظر نہیں آندا ہر پاسے۔ تے انج ای چل کے آ گئی، میں کیہڑا ڈنڈا پھڑیا ہویا سی، سدھی تے آ رہی ہاں۔ ڈنڈا پھڑیا ہویا سی۔ اچھا گڈو۔ ہاں۔ کسٹمر آئے آ۔ دسو۔ تے دسو کیہڑی نظر دی؟ نظر کیہڑی ہوندی اے؟ بھائی نظر کیہڑی ہوندی اے؟ چیک اپ کروایا؟ گندی نظر، اک ہوندی کمزور نظر، اک ہوندی تیز نظر۔ گندی نظر ہووے نہ ہووے، گندی اولاد ہوندی اے، تے اوہ میرے کول گڈو ہے۔ گندی نظر استاد دی آ، میری اپنا نظر ٹھیک آ، دسو۔ ایہناں دی کمزور آ۔ اک منٹ، تسی لڑو نہ بھین، اپنا باجی تسی لڑو نہ، اسی باجی دی نظر چیک کردے آں تے تہانوں اسی عینک لا دینے آں، بھین دسو۔ تے ایہناں دی وی کر لو۔ شادی توں پہلاں ایہناں دی نظر بڑی ودھیا سی بھاجی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ صحیح۔ جدوں مینوں ویکھنا سی نا، ہاں جی۔ اودوں نظر بڑی ودھیا سی۔ صحیح۔ ہاں جی۔ تے اوہ پاس ہو گئے اسی، ویاہ ہو گیا، ہن نظر جیہڑی نا اوہ جا پئی۔ نہیں، نہیں، کوئی ٹینشن نہ لو، عینکاں بنیاں ای، میری وی نظر جا پئی سی۔ جدوں جدوں بندے دا ویاہ ہوندا نا، کسے اپنا لو میرج، ہاں۔ پہلی نظر چ کڑی منڈا ٹھیک ای لگدے، جدوں شادی ہوندی اے نا، فیر ای نظر کمزور ہوندی، جداں جداں عمر ڈھلدی اے۔ ہاں جی۔ بھاجی گنگ بٹا صاحب۔ بھین، میرا مالک، میرے مالک نیں، تسی کی کر دھیان ای نہیں دے رہے، لکھی جا رہے، لکھی جا رہے۔ سر، تہاڈا سویرے پیپر آ۔ آرڈر اے ساڈا، تسی ہن دسو، نظر بھابی اوہناں دی خراب اے۔ پہلے ایہناں دی چیک کرو کہ میں بعد چ کرا لاں گی۔ کرو جی، میری وی چیک کرو تے ایہناں دی وی چیک کرو۔ اچھا، چلو ایدھر آ مشین، اک منٹ، اک منٹ استاد جی، ایدھر آؤ۔ ایتھے ای آؤ، ایتھے ای آ جا۔ نہیں، ایتھے کاہدے لئی آؤ؟ بیٹا، تار لگی ہوئی اے۔ ہلا، ہل گئی جیہدی دکان آ، بہت مارے گا تہانوں۔ میں نا مالک ایہہ آ، میں نوکر آں، ایہہ دکان ساڈی آ۔ اوہنوں نہ ہلاؤ، تہانوں نہیں پتا۔ اچھا جی، ایہہ نظر چیک کر لیندے۔ اوہ پچھے لگی ہوئی تہانوں نظر آ رہی اے جی؟ مینوں تے سارے نظر آ رہے نیں۔ اینڈ تے کی آ؟ عین، غین، نون، سین، واؤ، دال، زیر، رے۔ ایہدی ٹھیک اے جی۔ ایہنوں تے تسیں غلط او۔ ادھر کتھے اے جی؟ آہ نکر تے۔ ایدھر آ تھوڑا جیہا اگے۔ واؤ، نون، کاف، ہے، جیم، زوئیں۔ زوئیں، ایہہ لو، میری وی نظر ٹھیک اے۔ تہاڈی تے بہتی ٹھیک آ، یا تہاڈی پڑھائی نہیں ٹھیک، یا تہاڈی نیت نہیں ٹھیک۔ جداں تسیں لڑدے آ رہے او، مینوں لگدا تہاڈی بڈھی نہیں ٹھیک۔ ہاں جی۔ اوہ کداں کہہ سکدا اے؟ اک منٹ استاد جی، کی؟ تمیز نال گل کرو، گل کرن دا طریقہ ویکھیا کرو۔ تہاڈی دکان تے کسٹمر آیا سی، اوہناں دی نظر چیک کرو کہ 0 لگنا، 1 نمبر لگنا وا، 3 نمبر لگنا وا۔ گڈوئے۔ ہاں جی۔ نظر چیک کر ایہدی، اکھاں کھول کے ویکھ ایہدی۔ میں تھلے والی لائن چیک کیتی اے تے تسیں کیہڑی کیتی اے؟ تھلے والی لائن تے ہے ای نہیں۔ ایہہ ویکھو، تھلے والی لائن اے، کتے اپر جا رہی اے، پہاڑاں تے بنی ہوئی اے۔ اک منٹ بھائی، تسیں پہاڑاں تے کتھے بنی، مری پھرن ڈئے او تسیں۔ میری گل سنو، تہاڈی نظر چیک اسیں کر لیندے آں۔ تسیں اوتھے گھوڑے چھڈے اپنے مری؟ نہیں، مطلب کہ میرے ہتھ چ تسیں واگ دیکھ لئی اے۔ اچھا جی۔ ہاں جی، گھوڑے کا، ہاں جی۔ ماشاءاللہ۔ گڈو۔ مری چ نھیری آئی آ، اوہ ویکھو۔ ایہہ استاد میرا ہے ای نہیں تاں تسیں مینوں دسو جی، میری سنو گل، 0 دی عینک، 1 نمبر، 2 نمبر، 3 نمبر، مشین آ بھاویں تہاڈی، دوواں دی عینک اپنا نظر چیک کرو۔ اک منٹ ٹھہرو ذرا۔ اگے آ رضیہ۔ اک منٹ، ایہنوں تاں، اک منٹ، اک منٹ، اے بابا جی۔ اوئے نظر چیک کرن والی نہیں ہیگی او بھائی، او مستری۔ او بھائین، اوہدے نال نظر ای چیک کری۔ اوئے عینک۔ او منجیاں اوہناں نال دکان چ وڑ آیا او۔ اک منٹ، اک منٹ۔ ہاں۔ ایہہ ہن دیکھ لیندے۔ ہاں، ایہہ لگا کے دیکھو تسیں۔ پہلے ایہناں گڈو، آہ دیو ایہناں نوں۔ اچھا جی۔ اچھا بھائی، تسیں ایہہ دسو، عینک ماشاءاللہ تہانوں سوہنی لگی اے۔ بیگم، نظر چیک کرا لا اپنی۔ بیگم اودھر کھلوتی، استاد جی، کیہڑی لا تی آ، کیہڑی عینک لا تی آ؟ کیہڑی آ؟ بہتی کمزور۔ آہ دوسری چیک کرا۔ ایس عینک چ تے پتا نہیں ایہنوں بندے بڈھیاں نظر آؤن ڈئے آ۔ آہ عینک چ، آہ بھائی، تسیں انج کرو، آہ عینک لاؤ ذرا۔ ہاں جی، ایہہ بالکل صحیح اے۔ آ رہی آں میں نظر ہن یا نہیں؟ توں آئی سی نال؟ نہیں، ہور کوئی ہور آیا ہویا اے۔ اوئے اک منٹ استاد جی، کیہڑی عینک لا تی آ؟ تے عینک بھلن ہار آ، پھڑو ذرا اک منٹ۔ یار، عینک اوہ دیو جیہدے نال یادداشت تیز ہووے۔ اک منٹ بھائی، تسیں نا آہ عینک لاؤ، فیر ایہدے نال یادداشت تہاڈی واپس آ جائے گی۔ ایہہ دیکھو۔ اچھا۔ ہاں۔ Very good. ہاں جی۔ فریم کیسا ہے؟ فریم صحیح اے، نظر دا دس۔ اگوں اڈ اڈ کے پیندی مینوں ایہہ۔ اڈ اڈ تے نہیں، اوہنوں کیہڑا پر لگے نیں۔ اک منٹ استاد جی، آہ وی نہیں عینک صحیح، بھاویں تہانوں نا دوجی عینک دکھاؤندے، تسیں نا ایہہ عینک لاؤ۔ ایہہ عینک تہانوں، ابا جی تسیں لا کے ویکھو ذرا۔ دیکھو۔ ایہہ تے جینٹس آ۔ اوہ جینٹس لاؤ نظر دی عینک آ۔ ایہہ۔ ایہہ۔ او لاہ دیو ایہہ، مینوں تے کجھ وی نظر آ رہیا۔ میں وی ایہی راج صاحب نوں کہنا، لاہ دے۔ او نہیں، ایہہ پتا نہیں۔ کوئی اوہ عینک نہ لوا دینا، مطلب جیہدے نال سانوں بالکل ای کجھ شے نظر ای نہ آوے۔ ایہہ جیہڑی اے، ایہہ چشمہ اے جی، ایہہ تہاڈے بالکل نظر دے مطابق اے۔ اچھا جی۔ جس طرح تسیں اوہ الفاظ غلط پڑھے نیں، ایہدے نال ایہہ لا کے پڑھو۔ نہیں، 0، 0 اے۔ ایہہ 1 پوائنٹ۔ ہاں جی۔ باقی عینکاں وا تے ایہہ چشمہ وا۔ ایہہ ٹھیک۔ کی آ بھائی؟ دکاناں ای بند آ ساریاں باہر والیاں۔ استاد جی، تسیں کیہڑیاں عینکاں دئی جاندے او؟ تسیں عقل نوں ہتھ مارو، کسٹمر آیا، گاہک آیا وا۔ تالے لگے دکاناں نوں بھائی۔ نہیں بھائی، نہیں، نہیں، تالے کھل گئیاں، کھل گئیاں، کھل ہاں جی۔ کھل گئیاں۔ مینوں ایہدی بیماری دی پتا لگ گیا، آہ عینک دے ایہنوں۔ استاد جی، ایہہ تے بچیاں نوں لاؤندے آ۔ ایہہ بچہ ای آ، ایہنوں کھلیاں دکاناں وی بند نیں۔ نالے استاد جی، ایہہ تے کتیاں نوں لاؤندے، تسیں انساناں نوں لواؤن ڈئے۔ ایہہ چھوٹا فریم ٹٹ جانا، نہ دو کوئی نا۔ دیکھو جی، دیکھو۔ ایہہ صحیح سپائیڈر مین والی۔ ایہہ ٹھیک اے۔ ایہہ ٹھیک اے بھائی۔ ہاں جی، ہاں جی۔ مینوں پتا کیہڑا بندہ کتھوں نھیریاں چل رہیاں، نھیریاں چل رہیاں باہر۔ اک منٹ بھائی۔ باہر نھیریاں چل رہیاں، شاپر اڈ رہے باہر۔ واورولے چل رہے باہر۔ اک سر، دو تن شاپر پھڑ لا۔ بھائی، عید آن والی اے۔ تہانوں اک مشورہ دیواں؟ ہاں جی۔ تہاڈی نا نظر نہیں کمزور ہیگی، تہاڈے دوہاں دے نا دماغ خراب آ، تسیں کتے مینٹل ہاسپٹل جاؤ تسیں۔ وی تہانوں اسیں عینک دکھاؤن ڈئے، کہندا دکان بند آ، نھیری چلن ڈئی آ، مینوں نظر نہیں آؤندا۔ تے اوہ شیشے نہیں نا چیک کر کے دے رہے۔ نہیں، شیشے نوں چیک کر کے، ہتھوڑا مار کے ایہنوں چیک کریے؟ اوہ مشین دے وچ لا کے چیک نہیں کردے ایہہ۔ مشین چ پہلے شیشے چیک کر لو۔ اسیں کر لئے سی، ایہہ جیہڑا شیشہ اے نا، ہاں۔ ایہہ دیکھو، ایہہ وا 1.1۔ اوئے، تہاڈی اینی کمزور ہو گئی؟ 1.1؟ ہاں جی۔ ایہہ کیہڑا ہوندا؟ ایہہ اوہ نظر دا ایہہ تے ہوندا ای کجھ نہیں۔ نہیں، نہیں، کیوں نہیں؟ ایہہ ویکھو۔ اک منٹ استاد جی، بھائی ایہہ ہوندے نیں پوائنٹ۔ اچھا۔ 1 توں لا کے 10 تک 0، 0، 0، 0 جیہڑا ہوندا نا، اچھا جی۔ اک دے وی اگوں پوائنٹ نیں 10 ساڈے کم دے وچ۔ ہاں جی۔ اسیں اوہنوں کہندے آں جی 1.2، 1.4۔ تہاڈے کم دے پوائنٹ کٹے جان یا مطلب ایہہ بندہ پتھر دا لگدا مینوں۔ بھائی نوں پتھر دا نہیں، میرا مالک۔ بھائی باہر ایہہ وی لکھیا کہ پیر والے دن نا جیہڑی عینک دی نظر اسیں فری کردے آں۔ مینوں ایہی چنگی لگی اے۔ بس تینوں میں لے دتی سمجھ، تیرے بھراواں نے دے دتی۔ اک منٹ، کیہڑے بھرا؟ بھائی اک منٹ ٹھہرو، عینک پھڑاؤ ایدھر۔ سوہنے، کی ہو گیا یار؟ اوہ گل سن اک، میری تنخواہ چوں پیسے کٹے جانے آ۔ تسیں جہیز نہیں دتا ویاہ تے، اتوں دی اوہ اسیں اپنی بھین نوں آپے ای دے داں گے۔ اک منٹ، عینک دیو۔ باجی، ایہدا فریم نہ توڑ دینا۔ زندگی چ تسیں کسے نوں بھین سمجھو گے نا، تہاڈی بھین نوں وی کوئی بھین سمجھے گا۔ اسیں بھین ای سمجھدے میری۔ اج دی گل میری لکھ لو۔ بھین، اوہ اک منٹ، آ باجی ایدھر عینک دیو سانوں۔ آ بھین تسیں وی دیو۔ کاہدے فری؟ یار گل سنو۔ ہاں۔ اینے نہ بدید ہووو۔ کاہدے؟ بہنوئی نال اس طرح نہیں ہوندا۔ بھین ساڈی تہاڈی کوئی رشتے داری اے؟ تسیں میرے واقف او۔ ایتھوں کوئی وی کڑی ٹری جائے گی، میری بھین، میں کہواں گا۔ اوہ وائٹ دکھانا۔ اوہ وائٹ دکھا۔ اک منٹ، وائٹ کیہڑی وائٹ وکھائیے؟ پہلاں ایہناں دے تے پیسے دیو سانوں۔ کنہاں دے؟ آہ جیہڑی تسیں عینک، باجی کتے پرس دے وچ۔ اسیں کیہڑا نس چلے آں؟ بھائی نس نہیں چلے، اک منٹ ایتھے رکو۔ اک بھین کی کرن ڈئے؟ پیسے دے کے جاؤ، فری فرو نہیں ہیگی ایہہ۔ ویری نائس یار، بہت پیاری لگ رہی یار۔ ویکھو تہاڈی بھرجائی نوں۔ اوہ ساڈی بھرجائی تے پیسے وی دیوے نا سانوں۔ پیسے دے دیو تسیں۔ دیو پیسے، کتھے تہاڈی جیب چ پیسے نہیں ہے؟ کرو، اک فریم دی لے لو تے اک فری کر دیو۔ مذاق کر رہے ساں۔ جی، جی۔ پاگلو۔ ہاں جی۔ اچھا۔ اللہ واسطے دے دیو۔ ایہہ نہیں ہوندا۔ پیسے بندے اللہ اسیں آپ پتہ نہیں اللہ واسطے لیائی دیاں۔ اک منٹ ٹھہرو استاد جی، باہر کپڑا وچھا کے بہہ جاؤ، لوکی تہانوں سٹی جان گے پیسے، روپیہ 100، 50، 10، 20۔ تسیں ساڈے واسطے اکٹھے کر لو، اسیں اندر بہہ جاواں گے۔ اسیں منگن والے آں؟ ایہہ کی؟ ایہہ پھڑو۔ ایہہ کی اے؟ ایہہ کی بھا جی؟ لینے گڈو نے۔ گڈو؟ ہاں جی۔ تیرا ناں گڈو؟ گڈو بھا جی۔ گڈو ہمیشہ 50 روپے لیندا۔ کاہدے؟ بچہ ہوندا نا چھوٹا۔ بھا جی میں گڈو آ پھڑ 50 روپے، جا کے ٹافیاں کھا۔ ٹافیاں نہیں بھا جی، سانوں پاپڑ کھا۔ تینوں انج دی سمجھ لگی۔ اک منٹ استاد جی، ایہناں کول پیسے پھڑو سانوں 50 دے۔ دے تے رہے نیں۔ اوہ نہیں، ایہہ کاہدے مینوں دین ڈئے؟ 100 میرے دے دے دیو تے 50 اپنے۔ نہیں۔ اوہ ایہہ وی نہیں لے رہے۔ اک منٹ، کیوں نہیں؟ میرے کول سرف لیا نہیں، تسیں 50 مینوں دین ڈئے، عینکاں دے پیسے 3200 تے 4200 دا۔ 50 والی اے، ہور کنے دی؟ اوہ 50 والی نہیں باجی، اوہ روڈ تے پٹھان ویچدے آ، پلاسٹک دیاں عینکاں نیں۔ تسیں وی پٹھاناں کولوں لے کے ایتھے سجائی ہوئی اے۔ اسیں لاہوروں لے کے آؤندے، اسلام آباد توں ساڈا مال آؤندا سپیشل VIP۔ ایہہ امپورٹڈ۔ ہاں جی۔ ہاں جی۔ کی اے؟ امپورٹڈ فریم اے۔ کی اے؟ Imported frame. Imported frame. ایہہ ہن لانچ ہویا جے، رے بین نے کیتا۔ ہاں جی۔ دیکھو، ساڈے کول رے بین پیا نا۔ کیہڑا بین؟ رے بین۔ کیہڑا بین؟ رے بین۔ اوہ فرائی پین؟ او میری بھین، رے بین۔ اچھا، اچھا، رے بین۔ ہاں جی۔ تسیں عینک لاہ دیو، کتے لے ای نہ جان۔ جچی کیسی تیرے بھرا نوں، ایہہ ویکھ۔ نہیں، ایہہ ویکھو، ایہہ ویکھو۔ باجی، اک منٹ، تے پیسے وی دیوو کہ عینکاں ای تسیں لئی جاندے او، سانوں کوئی پیسہ وی دیو۔ ایہہ تیرے کول نا، اس تنخواہ تے توں بڑی منگدا، باہر کڈھ ایہناں نوں۔ باہر، ہاں۔ باہر کڈھ۔ ہاں جی، چلو بھین، باہر سودا لینا نہیں۔ 1.5 گھنٹہ ہو گیا ساڈا ٹائم ضائع کرن دا۔ اصل بھا جی اسیں لینا کچھ نہیں سی۔ ہاں جی۔ اسیں صرف اے سی دا مزہ لے رہے سی، 10 منٹ باہر کھپدے آئے ساں، میں کہیا ذرا 5 منٹ دا۔ او باہر چل۔ ایہہ تے سانوں پاگل کری۔ اوئے چلو باہر چل۔ آ باہر اپنی سسٹر نوں لے کے باہر چل۔ باہر گرمی ویکھ کنی اے۔ گرمی کنی اے تے کتے جا کے ویکھ باہر، تینوں پتہ لگے دکان۔ تے جا کے کتے شربت پیو، بوتل پیو، تہاڈا من ٹھنڈا ہووے۔ پانی تسیں پچھیا کوئی نہیں سانوں۔ نہ تسیں پانی پچھیا، ادھا گھنٹہ اسیں ہور بہہ جائیے، ذرا سورج ٹھنڈا ہو جائے گا، تسیں باہر گرمی۔ ایہہ گرمی، تسیں ساڈے نانکیاں چوں تہانوں پانی پچھیے، بوتل پیئیے۔ فیر کی ہویا، میں بھین ای آں تہاڈی۔ اوہ تے چلو ٹھیک، اوہدے ناطے اسیں تہانوں پانی پیا دے۔ تھوڑا تیز کر دیو ملک۔ میں بہت تیز آں۔ چلو۔ چلو نکلو۔ چلو۔ چلو نکلو۔ اللہ اے سی روز روز نہیں دیندا تینوں۔ اللہ پاک دے گا تینوں۔ ہاں۔ چل باہر، چل، چل باہر۔ توں وی چل۔ میں کاہدے لئی جاواں؟ تنخواہ لے کے جانی اے۔ اے سی تیز کر لو ہلکا جیہا۔ او بھا جی، کرنا نہیں اسیں، نکلو تسیں ایتھوں، اے سی تیز کر لو، 1.5 گھنٹہ ضائع کرا تا۔ بھائی نے ذرا پیپسی منگوانا۔ میں پیپسی منگوانا، توں سوہریاں دے آئی آ۔